بسم اللہ الرحمن الرحیم قال اللہ تبارک و تعالی فی القرآن المجید والفرقان الحمید هو الذی رسوله بالهدى ودين الحق صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما جنہیں تسا سبحان اللہ تے زور دیتے نا یا درود پاک تے بھی زور دو الصلاة والسلام سیدی یا رسول اللہ وعلا آلک اصحابک یا سیدی یا حبیب اللہ اے رسول امین خاتم المرسلین اے رسول امین خاتم المرسلین تجھ سا کوئی نہیں تجھ سا ہے عقیدہ یہ اپنا بسیز کو یقین تجھ سا کوئی نہیں تجھ سا کوئی نہیں سرکار دے 45 صحابہ نے جنہوں نے سونے دیا ناکہ پڑھیا کتنے صحابہ ایک گل کسے مولوی دی سنی سنائی نہیں پڑھی پڑھائی اتھینٹک گل ہے فقیر دکھا سکتا ہے جب میرے نبی نے صحابہ پڑھتے رہنے کہ تو اچھا گئے مل کے پڑھ محبت نال تجھ سا کوئی نہیں تجھ سا کوئی نہیں تجھ سا کوئی نہیں دست قدرت سے پہنے بنایا تجھے جملہ اوصاف سے سجایا تجھے جملہ اوصاف سے
جیڑا بندہ ہن بھی نہیں نہ بولدا نا پھر ساری زندگی نہ بولے انہوں کوئی حق نہیں بولن دا جیڑا نبی دی نعت وچ نہیں بولدا انہوں کوئی حق نہیں بولن دا کیونکہ میرا ایمان ہے کہ زبان رب نے دتی ہے نبی دی شان جیڑا نہیں بولدا پھر بھوکا ہی رہ جائے مل کے پڑھ لو تجھ سا کوئی نہیں تجھ سا کوئی نہیں تجھ سا شکیل بھی دعاواں تے بہت دے گئے میرے کو ایک کوئی دعا ہے جڑا حضور دی شان دا اے مصرع مل کے پڑھے نا اے میں تینوں اپنا نظریہ تے عقیدہ دس رہا ہاتھ چوک کے میں آخر تک جواب نہیں تیرا عقیدہ ہے کہ میرے نبی ورگا کائنات وچ کوئی نہیں ہے سب دا عقیدہ ہے جڑا عقیدہ ہے نا ہاتھ وہی کھڑا کرے جڑا سجے کھبے بیٹھو جڑا ہاتھ نہیں نہ چوکدا صرف لنگر واسطے آیا نبی دی رات واسطے نہیں آیا لنگر واسطے جڑا نبی دے میلاد واسطے آئے مل کے پڑھے تجھ سا کوئی نہیں تجھ سا کوئی نہیں تجھ سا سرکار دی ختم نبوت دی ایک جنگ وچ ایک صحابی سن حضرت ابو دجانہ تے عمر سی 80 سال تے گھوڑے دی پوچھ کو دم کو پکڑ لیا سیرت نگار لکھتے نے 80 سال کا بابا گھوڑے دی دم ٹوٹ گئی ایک قدم بھی نہیں ٹوٹے تو جلے حضور دا عشق تے بندے نو قوت والا کر دے ساؤنڈ بند ہو جائے جتھے 200 جوان بولن آواز مناسب ہونے سے چلی جائے کہ تسی ایفیشنسی دکھا رہے ہو تسی ٹور دکھا رہے ہو تو ملے کے گھر رہے تو چودری کے گھر رہے تو خان کے گھر رہے تو چیئرمین کے گھر رہے نبی کے سیکرے جہاں میں نوکر کی دلو شرح میں کوئی مک کے آیا یا بھیگ کے آیا میں لعنت بھیجنا ایسے خطیب دے جنہا بھیگ کے آوے اسی کے بازار مصطفیٰ میں سلامت رہے 20-25 ہزار کو مولنے بندے دا اتنا رو بندہ پتھائی مار جائے الحمدللہ سیدی محدث اعظم پاکستان دے در میں کمڑے کھائے رہے اتھے کتیاں صفحہ دے بہ کے اسی 4 لفظ پڑھے نے سانو پتہ ہے عزت اور عظمت مصطفیٰ کا میعاد کا مقام دیئے میں سفر کر کے آیا تے سفر کرنے ایک دعا دینا اس سٹیج والے سمیت جڑا بندہ حضور دے اس عقیدے کو کہ میرے نبی ورگا نہ کسے ماں نے جمعے نہ قیامت تک جمعے گی جڑا منہ چپ روے نا بدبخت منہ ہے بد نصیب زبان ہے بس ان کو دعا دینا جڑا میرے نبی کی نعت میں شامل ہو جائے انہوں نے بڑی دعا دے چھڑیاں نے جڑے چنیوٹو آئے انہوں نے بھی خیر جتو جتو آئے سب دی خیر میں ان کو دعا دینا جڑا میرے نبی کا نعت خان بن جائے اللہ کرے اگلا ربیع الاول ماں باپ کے نال مدینے میں یہاں پہ میں ایک جملہ دینا چاہتا ہوں قاری صاحب نے دعا دی ہے اور یہ جملہ آپ سب کے لیے ہے توجہ اسی نوکر تیبہ دے والی دے ساتھوں قتل مقامی نہیں ہوندی خوشامد دنیا دارہ دی کھمبی شامی نہیں ہوندی اسی کھائیے اپنے آقا دا گائیے گیت گارہ دے اے سارے ہوندے منڈی آمنی ہے ساتھوں تلک حرامی نہیں ہوندی یا سرکار دا ہونے بتائیو پہلا ہاتھ اٹھائیے پڑے گا نا سرکار میں آخری مصرع پڑھنا ہے تو پھر میں تکرہ ہے کہ کیڑا بدبخت ہوں ہے ایک نہ کچھ 10,000 کا مجمع یار سارے دیکھ رہے ہو
تجھ سا واجب الاحترام ذویل احتشام ارباب فکر و دانش سارے سجن تے سارے پیر بھائی دعا کرو اللہ میرے ویر دے اج دے اس جشن کو قبول فرمائے. ایک باری پھر ریپیٹ کر جا اے محفل پاک اسی اس مقام دی چھت تو شروع کی تھی تے ملک اشرف صاحب نے رابطہ کیتا میں کہ ملک صاحب ادھر بہت مصروفیات تے کہنے لگے جی یک درگیر محکم گیر اسی جینا نہ لانے پھر توڑ دکھانے. انہوں نے کہا جی کسی جانو تے کوئی کم جانے. دعا کرو میرے نبی دا جی میں انہوں نے جشن منایا ہے. اللہ کریم انہوں دی محبت کو قبول فرماوے. خاص دعا دے چھڑو اللہ تعالیٰ اللہ تعالیٰ بھائی اشرف صاحب دے والدین دا سایہ صحت و سلامتی نال انہاں دے سراں تے قائم و دائم رکھے. اللہ تعالیٰ بھائی اشرف دے بچیاں نوں حضور دے سچی غلامی نصیب فرمائے اور والدین دے نال بچیاں دے نال اللہ کریم مدینہ نصیب فرمائے. سٹیج تے جلوہ گر آج دی محفل دے روح رواں پیر طریقت رہبر شریعت قافلہ سالار عشق پروفیسر ڈاکٹر صوفی محمد امین صاحب محمدی صاحبی سیدھا مرحوم آپ نے الحمدللہ ایک اصلاحی تحریک کا آغاز کر دیتا ہے. جوان بیٹھے نے سرہ کے دستارہ میں میں ایسے پیر کو بھی قربان کہ جڑا اپنے مرید نو نبی کا سچا غلام بنا. اس کے بعد شہر چنیوٹ کی بڑی بہترین آواز میں ذاتی طور پہ بہت لائک کرتا بہت محبت میں اس واسطے کہ پھڑ لو تے کرنٹ والا نات خان نہیں ثنا خانی ان کر دینے جنہوں حضور دی ثنا خانی کا حق ہے. اللہ تعالیٰ بھائی صابر علی سرکی صاحب فخر چنیوٹ انہاں دی بھی عمر دراز فرمائے. سٹیج تے جلوہ گر جملہ ثنا خانہ نے شری لسان اور نقبہ اور تسی سارے جتنے مہمان دور و نزدیک تو آئے ہو اللہ سب دا ہونا اپنی بارگاہ قبول فرمائے. تے اللہ کرے کہ اللہ میں کلمہ حق بولن دی توفیق عطا فرمائے. ٹائم کافی ہو چکے ہیں 12 اچھا 12 بج گئے 11:30 12 بجن تو پہلا میں چاہنا کہ 12 بج جاؤں کیونکہ وعدہ سی بھی 11 بجے. تسی سارے زندہ باد میں مارا بندہ مختصر بغیر تمہید دے میں سب کا شکر گزارا. تسی آج محفل میں 4 نہیں 40 چند لا دیتے ہیں. ٹھیک ہے سب کا شکر گزارا جنہوں نے عزت دیتی. ایک گل یاد رکھیو عزت کردہ وہی ہے جنہی اپنی عزت ہوئے. اور دیکھو نا بھئی بندے کوئی جنہی چیز ہونے کی وہی چیز دے گا نا. جنہا بے عزت ہوئے گا کسی بھی بے عزتی کرے گا. جنہی اپنی عزت ہوئے گی تجھے بھی عزت کرے گا. اللہ کریم تھوڑی نسلوں کی عزت عطا فرمائے. اپنا شہزاد بھائی ایک گل سمجھ آ جائے میں ایسے محفل دا قائل نہیں جس محفل میں 95 بندے فجر کی نماز میں ستے رہے. میں ایسی محفل دا قائل نہیں. میں چاہنا محفل ایسی ہوئے 100 بندے اٹھ کے فجر کی نماز میں نبی بھی آنکھ ٹھنڈی کرنا. اللہ کریم کی بے مثل بے مثال نادر ہوئے ہم کچھ نہیں گڑبڑ کرنی ہے. وہ اور سڑ کر چپ کر گئے بیٹھ جو تھے خاموشی دے نال کیونکہ میں لگے قرآن پڑھن. اللہ نے فرمایا کہ هو الذی ارسل رسولہ
तुसी कह रहे हो नबी आ गया है, मैं कह रहा नबी आ गया है, नाथ खान कह रहे हैं नबी आ गया है, कारी हजरात कह रहे हैं नबी आ गया है। कुरान को पूछिए असि कह रहे हैं आ गया है, कुरान तू दस भेजिया किने, भेजिया किने? अल्लाह अकबर। मकान किसी मिस्त्री ने बनाया, इंजीनियर नक्शा बनावे, अपने इंट्रोडक्शन कराता है, अपना तारुफ कराता है कि फला मकान में बनाया, डॉक्टर ऑपरेशन करे, कहते हैं बड़ी सीरियस जनाब मोहतरम ऑपरेट थी, ये मैं कहता है कोई जनाब एमबीबीएस डॉक्टर अपना हवाला देवे, इंजीनियर अपनी कामयाबी का हवाला देवे, अपना तारुफ करावे। खालिक कायनात ने बनाओ ज़मीन बनाया, आसमान बनाए, मशरिक बनाए, मगरिब बनाए, शिमाल बनाए, जनूब बनाए, तारे बनाए, सितारे बनाए, दौलत बनाए, खूबसूरत घर बनाए, ज़मीन आसमान बनाए, जन्नत दोज़ख बनाए, हूरों की गिलमान बनाया, फरिश्ते बनाए, नबी बनाए, आदम बनाया, नूह बनाया, इब्राहीम बनाया, इस्माईल बनाया, याह्या बनाया, ज़करिया बनाया, यसा बनाया, इस्माईल बनाया, इब्राहीम बनाया, मूसा बनाया, ईसा बनाया, जिब्रील बनाया, मीकाईल बनाया, इसराफील बनाया, इज़राइल बनाया, कुल कायनात बना के जब रब ने अपना तारुफ कराया, रब ने फरमाया लोगों जे मेरे बारे जानना चाहते हो तो मैं ओ जिन्हें मोहम्मद नारे तकबीर, नारे रिसालत, नारे रिसालत, नारे तहरीर, इंजीनियर नक्शा बनावे ना तो कम अकल जी बंदा बेच इतराज कर देवे भाई इथे वाशरूम नहीं, इथे सीढ़ी बना, इथे सीढ़ी नहीं, इथे किचन बना, ते इंजीनियर तो बूथा पकड़ लेगा, उन्हें कहेगा तेरे को डिग्री की है, तू मेरे नक्शे पे इतराज क्या करना है? मैं पूछना चाहता हूँ उन लोगों को तेरे नबी ऐब करकर ते नबी भेजा क्या है? आज़म चिश्ती लाहौर विच बोल गया, कहंदा महबूब आते ओ नुकता चीनी, जेड़े नहीं बोलदे भुख लगी, कोई बंदे होने को डर बढ़ जाते, ये पंजाबी का लफ्ज़ डर बढ़ गया भाई, मौलवी भावे शहीद हो गए, जे बोल सकता है नबी की शान से बोल सुभान अल्लाह। आज़म चिश्ती रहमतुल्लाह तआला ने बोल पे आप कहते हैं महबूब आते ओ नुकता चीनी, जेड़ा करण तू
شہر دیا قسمہ نبی دے یاراں دا ذکر قرآن وچ نبی دیا بہاراں دا ذکر قرآن وچ نبی دیا گھر والیاں دا ذکر قرآن وچ نبی دے مکے دا ذکر قرآن وچ نبی دے مدینے دا ذکر قرآن وچ صدیق اکبر دا ذکر قرآن وچ نبی دے عمر دا ذکر قرآن وچ نبی دے عثمان دا ذکر قرآن وچ نبی دے علی دا ذکر قرآن وچ نبی دے حسن دا ذکر قرآن وچ نبی دے حسین دا ذکر قرآن وچ نبی دے بلال دا ذکر قرآن وچ نبی دی ساری امت دا ذکر رب نے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحریک نعرہ حیدری نعرہ غوثیہ سرکار کی رحمت سرکار کی رحمت آمد مصطفیٰ آمد مصطفیٰ تشریف الہی نبی کتھے آئے میں سارا دن جھوٹ بولا قرآن میں کبھی کنتم خیر امہ تسی تے سارے کو بہترین امت دے امتاں تے ہور بھی آئیاں پر ایویں نسبت کیے چلو کیے اچھا میں مثال سمجھانا قبلہ پیر صاحب بڑے قدمہ کے ہاتھ رکھ کے بلال بھائی ڈاکٹر صاحب صابر بھائی ایک بندہ 1000 ایٹ لے کے آیا ایٹ اچھا 500 ایٹاں دی گھر وچ لوڑ سی انہیں بنا لیا واش روم تے 500 ایٹاں پਈاں سن مسجد دا کام شروع سی انہیں کہا یار پئیاں ہی نہیں میں مسجد تے دی ایمان نال دسو عزت علی ایٹ کیڑی ہوئی جڑے نہیں بولے گھنگے ہو عزت علی ایٹ کیڑی ہوئی کیڑی ہوئی اچھا چلو ایک گل سمجھ کوئی بولے بہتے ہی جھلے ہونے ہیں نا ایک گل سمجھ نہیں آئی ایک کپڑا میں پایا ہے ایک تو پایا ہے ایک ہی کپڑا ایک کپڑا ہوے جڑا قرآن دا خلاف ہے بولو یار 5000 دا کرنڈی دا سوٹ پا کے بھی کبھی چومدا بولو جب کوئی چومے گا تو لوگ کہیں گے نا شودا ہے کہیں گے لیکن قرآن دا 50 روپے گز والے کپڑے نوں چومی جاندا ہے کوئی کچھ نہیں جے کہیں نہ کہندے ادب پیا کردا ہے پتہ لگا نسبت بہت بڑی چیز ہے بلکہ میں حضرت شیخ سعدی دی گل پیش کر دیاں تسی سارے میرے سجنوں اللہ سب نو راضی رکھے اللہ سب نو سلامت رکھے میں اس گل تے خوش ہاں الحمدللہ جڑا بوٹا فقیر نے لائے نا کہ یا قرآن ہوے گا یا نبی دا سچا فرمان میں سنیا تے ڈائجسٹ تے مولویاں نے کیسا سن کے بیان کرنے والا نہیں حضرت شیخ سعدی رحمت اللہ تعالیٰ نے آپ کہنے ایک دن میں باغ وچ گیا باغ وچ تے تھوڑی جی مٹی چکی آپ کہنے مٹی وچوں خوشبو حضرت شیخ سعدی آپ کہنے مٹی پورا واقعہ ہے تے فارسی پر ٹائم نہیں میں کو سب دا احساس ہے اور تسی بھی میرا احساس کرو بولے جاؤ کیونکہ بڑا لمبا پینڈا ہے کئی دنوں دی نیند کر دے اور جڑے دوست صبح رضا آباد پہنچے انہوں نے پتہ ہے کہ میں صبح 4 بجے پہنچیا پھر اگے میں چل ایک گل یاد رکھنا جے نبی دے ذکر وچ موت آ جائے ایہو جی موت دی ایہو جی موت دی ریس ہی کوئی نہیں اللہ اکبر حضرت شیخ سعدی کہنے میں مٹی کو پوچھیا مٹی بھی بول دی ہے کدی بولو دے صحیح کدی مٹی بھی بولی پر کوئی بلانا نہ ہوئے تو بول بھی بلانا ہوئے نا بول اے پاک پتن دی مزگری کا راجہ حضرت بابا فرید اللہ محمد چار یار حق فرید نعرہ تکبیر ایتھے 4 مصرے دین لگا بابا فرید دی شان تے دساں گا کہ آپ سبحان اللہ نکل دیئے مشکلوں میں بھی مسکراتا ہوں دل کو احساس عید رہتا ہے یاد طیبہ کی شوق طیبہ کا بن کے روشن امید رہتا ہے میری آنکھیں لاہور جیسی ہیں یہ میں داتا صاحب دا لنگل کھاتا ہے ہاتھ اٹھا کے بولے گا میری آنکھیں لاہور جیسی ہیں ان کو نسبت ہے میرے داتا
حسرت ہے تیرا بابا فرید میں داخل ہو گیا ہے تیرا نہیں ہو گیا چاہتے ہیں کہ اگلے سال تک حاضری ہو جائے اور ہاتھ اٹھا کے بولے گا مشکلوں میں مسکراتا ہوں دل کو احساس عید رہتا ہے یاد بابا کی شام بابا کا وقت کے روشن امید رہتا ہے میری آنکھیں لاہور جیسی ہے ان کو نسبت ہے میرے داتا سے میرا دل پاک بھی ہے بلد بھی ہے اس میں بابا فرید رہتا ہے اللہ محمد جوان کا حاجی خاندان کا منگتوں پہ نظر یا گنج شکر آباد رہے تیرا پاک منگتوں پہ نظر یا گنج شکر آباد رہے تیرا پاک بدن آباد رہے تیرا پاک بدن گل آگے بھی مٹی بول دیے ہاں بول دیے بھئی اصلا بندے کو لڑ پے کوئی مرلے زمین دا سی بندے لڑ پے ایک کبھی میرا ہی مرلے تے دوجا کبھی میرا ہے اے میں پھردا بابا فرید آ گیا ایک نے دوجے نے کہا چو کرے بابا جی آگے نے کوئی فیصلہ کرا لینے ہو اللہ دی قسمیں جدو نتیجہ دیتا ہے تیرے سینے ٹھنڈ پوے گی بندے ایگری ہو گئے دونوں سیٹسفائیڈ ہو گئے دونوں کہ جڑا بابا فیصلہ کرے گا سب دونوں نو قبول ہو پتہ ہے بابا جی نے جدو سماعت کی تھی نا کیس کی سماعت کی تھی ظاہر جج کو بڑھ گئے جدو سماعت کی تھی نا آپ نے دونوں جوانوں کو کہا بھی تسی چپ رہو میں نو تواڈی گل تے اعتبار ہی کوئی نہ میں تیری دلیل سنا نہ میں تیری دلیل سنا آنکھیں بابا جی پھر فیصلہ کیا کرو گے آنکھیں رونا زمین دے ہاں زمین دے تو میں پھر اپنے زمین کو نہیں پوچھ لیں پھر زمین کو نہیں پوچھ لینے کے دیئے بھئی زمین کے دیئے زمین کو نہیں پوچھ لینے کے دیئے عقل مندی ہے بولو عقل مندی ہے میاں صاحب رحمت اللہ تعالیٰ علیہ کہنے کہ پانی دے بچ اللہ دے لکڑی دے سنگ رل کے کتے جنت جان محمد چنگیاں دے بہ جائے رب کہنے کتے نوی جنت بھیج دے یہی نسبت ایک پیسہ وہ بھی تو ہوتا ہے کہ کنجریاں کو اٹھتا ہے پیسہ ہی ہے نا ایک پیسہ وہ بھی پیسہ ہے جنہی شراب کی جائے وہ بھی پیسہ ہے جنہی شراب کی جائے وہ بھی پیسہ ہے جنہی سوٹ لے پیسہ ہے نا جنہی نبی کے نام تو قربان کرو کچوری میں جو رکھا ہو وہ میلا ہو ہی جاتا ہے پر جو نام مصطفیٰ کو لگ جائے وہ ہم میلا نہیں ہوتا حضور دے ذکر میں جنہوں صحابہ کرام بیٹھتے سننا انج بات بیٹھتے سن پرندے آجوں نے سرہ جنہوں پر بیٹھتے یعنی ہل دے بھی نہیں سن سکتے توجہ فرمایا بھی زمین کو پوچھ لئیے انہوں نے کہا بھی تسی پوچھ سکتے ہو کہ پھر پوچھو میں دھیمے لہجے بولا گا ایک چہرہ دیکھا گا تمہیں میری گل سمجھ آئیے بابا فرید کون سی سوٹی آپ نے ماری زمین پہ سوٹی میں نے جگہ پہ موسیٰ کریم یاد آ گئے میں کہ موسیٰ کریم پتھر پہ سوٹی مارے چشمے جاری آتے میرے نبی کا غلام زمین پہ سوٹی مارے زمین نسبان سوٹی ماری زمین نو فرمایا تو 10 نہیں کے دیئے 10 کے دیئے زمین جو
وفاقی صاحب توفہ لے جائے صبح چلی اور دسیا جائے زمین بول اٹھی زمین آکھیا بابا جی یہ دونوں چلے ہوئے نے میں اینا جو کسے دی بھی نہیں یہ دونوں میرے نے میں کسے دی بھی نہیں میاں صاحب کہنے نہ کر بندیا شیخ سادی کہنے میں مٹی کو پوچھیا تیرے جو خوشبو کیوں آتی ہے وہ تیری باغ جو مٹی چکی سی پھلا دے نالوں مٹی چکی سی بلال بھائی کہہ رہے سن اسی مالی بھی رہے ہیں تے گلاباں دے رہے ہیں اسی مالی بھی رہے ہیں تے گلاباں دے رہے ہیں اسی جنہیں ٹکڑے کھادے نے حلال کیتے نے الحمدللہ میری جماعت تے میرے دوست میرے تھپکی دیندے نے میں او فقیر ہاں جنہیں پوری بخاری مسجد میں درس سنا چڑھا پوری قدیدی حدیث بخاری دی کتاب مسجد میں درس سنا چڑھے ہیں اسی گلابہ دے مالی رہے ہیں مٹی بول پئی مٹی کہندی شیخ سادی بندہ تے تُو سیانا ہے پر تینوں پتہ نہیں میری جو خوشبو کیوں نہ آوے میں رہنگی جو پھلا دے کول آئے میرا تعلق جو پھلا دے نال ہے آپ کہنے کئی دن گزر گئے تے ایک دن میں حمام وچوں تھوڑی جی مٹی چکی حمام وچوں پہلا حمام کچے ہوندے سن کہندے حمام وچوں مٹی چکی او وچ بدبو آوے تے حضرت شیخ سادی انہاں بچوں نوں بٹھاؤ یار یہ تے سارا نظام ڈسٹرب کر رہے ہیں او کاکا تو چیئرمین نہ بنی تے بیٹھ جا اللہ کو سلامت رکھے چپ آپ کہندے حمام وچوں مٹی چکی کہندے او دے وچ بدبو آوے شیخ سادی کہندے میں اس مٹی تو بھی پوچھ بیٹھا کہ تیرے تو سمیل کیوں ہو گئی ہے بدبو کیوں ہو گئی ہے مٹی کہنے لگی شیخ سادی بد نصیبی تے میری اپنی ہے کہ میں نو طرح طرح دے بندیاں دے پانی نال واسطہ پیندا ہے میرے تو بدبو تے ہونی ہے میاں پتہ لگا جے تیری نسبت چنگیاں نال ہوے گی تیرے وچوں خوشبو تیرے وچوں خوشبو آوے گی ایک مصرع میں عدل کرنے میں میاں صاحب تو غور پڑ جاؤں میاں صاحب رحمت اللہ تعالیٰ علیہ کہنے آپ کہنے کہ لوہے نالے نہ پتل دے پلے لوہے نالے نہ پتل دے تے سونے نالے نہ کوئلے
نبی دی نسبت نال اتنے اونچے ہو گئے ہیں اس نبی دا میلاد نہ کریے تے پوری پا رہی ہے بولو تے صحیح ہن تے وہ وقت آ گیا ہے جنہاں لوگوں نے ساری زندگی انہاں لائٹاں دی مخالفت کی جھنڈے دی مخالفت کی ڈنڈے دی مخالفت کی میلاد دی مخالفت کی جلوس دی مخالفت کی وہ لوگ بھی لڑیاں لگ پے نے میں پچھلے سال ایک بندے اٹھے فیصلہ آباد پوچھ لیا میں کہ جی جناب تسی تے کہندے سو بدعت ہے تے ہن تواڈے اپنے مکان تے لڑیاں لگیاں نے پتہ انہیں کیا جواب دیتا کہندے جی ہن تے نبی دا میلاد اتنا عروج تے پہنچ گیا ہے اسی لڑیاں نہ لائیے تے منہ لکاؤن نوں جگہ ہی نہیں رکھتے لوگ کہندے جی فساد لوگ کہندے درود والے نہیں درود اس لیے اسی اپنی بےعزتی کو بچن واسطے لا رہے ہیں کوشش کر نبی دا میلاد منا اے بھائی اشرف اج اے 8ویں سالانہ محفل ہے میں گارنٹی نہیں دینا انہاں کولوں کلیاں پوچھ لئی بھائی اے ہر سال جو جشن بدائی جا رہے ہیں انہاں نوں کمی آئی ہے یا مدینے والے نے لنگر بدا چھڑیا ہے میں ایک سریکی دا بلال بھائی کو تحفہ دین لگا ایک سریکی دے بندے نے آکھیا کہ بوٹا پیار دا سوک نہیں سکدا بوٹا پیار دا سوک نہیں سکدا لنگر نبی دا موک نہیں سکدا جنہیں نبی دا میلاد منایا ان دا اٹا موک نہیں سکدا کل سیاپے چھٹے ہوئے نے رشتے پیار دے کٹے ہوئے نے میرے نبی دی شان دے چندے ایتھے اوتھے کٹے ہوئے نے اور نہ ٹھٹ خربوزے کھانے جنہ تمبے کٹے ہوئے نے اے ساڈے تاکہ بال بھی یارو لنگر کھا کے وڈے ہوئے او حضرات محترم گلی گلی ہر کوچے ہر مزار ہر پنڈ ہر شہر ہر گھراں دے اندر اے صرف سناب پارا کے چی نہیں رضاباد چی نہیں یہ گل فشائی چی نہیں 24 گھنٹہ گھر کھولی نہیں بلکہ مشرق مغرب شمال جنوب تحت سرات لے کے عرش اعظم تک میرے نبی دے جشن منائے جا رہے ہیں ہر پاسوں آوازاں پئیاں ہونیاں نے حضرت اعظم چشتی بول گئے نے کہندے ایک پاسے اے محبوب خدا میں نو اس 22 تاریخ نو 4 مہینے ہو گئے نے فیصلہ بات چھڑے اس 22 تاریخ نو تے میں نو مدینے والے دی عزت دی قسم میری مصروفیت پہلے تو بھی ڈبل ہو الحمدللہ یہ میرا کمال نہیں ہے ذکر مصطفیٰ دا عروج ہے جنہیں جنہیں حضور دا ذکر بدلا جائے گا غلامہ دی مصروفیت بھی بدلی جائے گا آخری شہر پر لگا ایک حدیث پڑھا گا اس کے بعد لنگر تیار ہے توجہ ایک کیوں سرکار کے جشن منائے جا رہے ہیں اعظم چشتی کہنے لئے ایک پاس ہے اے محبوب خدا ایک پاس ہے
कारी साहब ने क्या है कि पंडाल में एक बंदा खड़ा करके नारा लाओ हुण मैं इत्थे 2 मिसरे पढ़ने ने ते नारा मैं लावांगा जे तुसी नारे दा जवाब ढिला दिता मैं समझागा तुहानू समझ नहीं आई जे तुसा हाथ उठा के सीने दा टेल ला के स्टेज दे पहले बंदे तो लेके ओ जेडे आखिर ते भाई सोने ने अगर हाथ ना उठे ते मेरे लफ्ज़ां दी कमजोरी होएगी अगर लफ्ज़ां दी समझ आ जाए कन्ना जो आवाज जावे दिल कहे के बंदे हाथ उठा ते हाथ उठा के नारे दा जवाब नहीं कह रहा हां आ मान थे 2 रखवा ले जब जब की तरफ रुख मोड़ दिया आवाज के 2 रखवा ले जब जब की तरफ रुख मोड़ दिया सरकार ने कहा ये मेरे हैं फरिश्तों ने कहा जाओ छोड़ दिया हाथ उठा के नारे तकबीर नारे रिसालत नारे रिसालत नारे तहरीर सरकार की आमद दिलदार की आमद आखिरी हदीस जब आप सुनो भाई मेरे ऊपर मिनट 6-7 रह गए हैं बस 6-7 मिनट सही मुस्लिम शरीफ है हदीस मौजूद है इमाम नसाई ने इस हदीस को कोट किया इमाम बैहकी इसके गवाह है और ये फकीर इस हदीस का जिम्मेदार है शर्म तो नहीं होता नबी का जिक्र इधर आकर इधर है ना फिर इतने बैठ हंसो नहीं इतने बैठ चलो मैं पहले भी नोट कर रहा तू सारी महफिल का बेड़ा गर्क करें यार तो जो है मस्जिद नबवी सरकार के सहाबा बैठे हैं हर बंदा बोलेगा महफिल कितनी अजमत वाली होगी जब हजरत बिलाल बैठा होगा इस मेरे जुमले में स्टेज वाले बोलेंगे तो महफिल कितनी शान वाली होगी जिस महफिल में नबी का यार बैठा अजमत वाली महफिल होगी जिथे सिद्दीक अकबर बैठा होगा फारूक आजम बैठा होगा उमर फारूक बैठे होंगे अली हैदर करार बैठे होंगे ये बैठे सर मसीते तो जो है मसीते बह के नबी दिया नाता असी भी कदी कदी नमाज के बाद बैठ जाने मसीते या मौलवी तक पहुंचने की गल करनी है या मौलवी के कपड़े की गल करनी है या मौलवी तो कीड़े कटने या फिर सियासत की गल करनी लेकिन नबी ने गुलामा की शान बैठे ने ते नारे नबी की अजमत हैं थोड़ी देर बोलिए सरकार आ गई जिस हस्ती का जिक्र पे होता है उस साहिब जिक्र नबी बोली जाओ सरकार ने आन लगी पूछा मुस्लिम सही मुस्लिम की हदीस गवाए मेरे नबी आन लगी पूछी अम्मा अजला सकुम सरकार ने पूछा साहब ये आज कादा जलसा है जलसे का मतलब है जिथे बंदे इकट्ठे होके बैठ जान उन्होंने की किया जाता है बोलो की किया जाता है जेड़ा जलसा हो गई मस्जिद नबवी में सरकार ने पूछा मां अजला सकुम फरमाया साहब एक कादा जलसा है यार तुम्हारी सारी की मोहब्बत नूं भी सुनो खुदा दी कसम है तुसी अज महफिल सुनन दा हकदार पिछली दूसरी दी ते मैं गारंटी नहीं देंदा पर ए जेड़ा सीजन चल रहा है मैं किसी महफिल विच ऐसा ज़ौक नहीं पाया अल्लाह अकबर मेरे नबी ने पूछा मां अजला साहब क्यों बैठे हो क्यों बैठे हो क्यों बैठे हो साहब ने क्या सरकार असी इसलिए बैठे हां कि नज़कुरुल्लाह व नहमदुहु अला मा हदाना लिल इस्लाम असी अल्लाह दा शुक्र अदा करने हां अल्लाह ने सानू मुसलमान दे घर पैदा किया नबी साहब रब दा थोड़ा इनाम है अल्लाह बेनियाज चाहता तो बादल भार पैदा कर देना एक MBBS डॉक्टर का मुद्दर भी है उसकी MBBS की डिग्री किधर गई साढ़ा 7 साल का बच्चा गली
कोई कीचड़ कपड़े कपड़े ते लग जाए, पहला धोता है बाद में